بسم الله الرحمن الرحيم رحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه.
بسم اللہ الرحمن الرحیم قل سبحان ربی هل كنت إلا بشرا رسولا قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا آمنت باللہ صدق اللہ العظیم۔ انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں اور پردہ نشین ماؤں اور بہنوں، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے صاحب و عزیز دوستو، اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی حمد و ثنا اور امام کائنات علیہ الصلاۃ والسلام دی ذات مبارکہ تے بڑے اختصار نال درود و سلام دے بعد نبی معظم شافع محشر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دا گزشتہ کافی خطبات جمعہ تو میں اللہ دی توفیق نال تذکرہ کردہ آ رہا۔ تسی احباب اس بات تو بخوبی آگاہ ہو کہ انبیاء دا مقام جو ہے اللہ نے عام لوکاں نالوں بہت بلند و بالا بنایا ہے۔ جس طرح نبیاں دی شان اعلیٰ ہے، انبیاء دا مقام اعلیٰ ہے، رب ذوالجلال نے اپنے انبیاء نو بہت زیادہ خصوصیات دے نال نوازیا ہے، یعنی عام لوکاں نالوں مختلف قسم دیاں صفات دے نال انبیاء اکرام علیہ الصلاۃ والسلام نو متصف فرمایا ہے۔ یا دوسرے لفظاں دے اندر اس بات سمجھ لو کہ ہر نبی جیڑا ہے اللہ دا ہی بھیجیا ہوا نمائندہ ہوندا ہے۔ کئی ایک ایسے اللہ دے برگزیدہ پیغمبر نے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے مختلف قسم دے معجزات دے نال نوازیا ہے، عام لوکاں نالوں بڑا اعلیٰ رتبہ عطا فرمایا ہے، اور ایسے ایسے کمالات اللہ نے اپنے انبیاء نو عطا فرمائے نے کہ عقلاں دنگ رہ جاندیاں نے۔ انسان ششدرا تے حیران رہ جاندا ہے کہ واقعتاً اللہ دا اے پیغمبر جیڑا ہے رب دی توفیق نال تے رب دی مرضی نال، کدی مرضی نال؟ اللہ دی مرضی دے بغیر کوئی کام بھی بولو ہو سکدا نہ کوئی ولی کر سکدا ہے تے نہ بولو کوئی نبی کر سکدا ہے۔ نبی دے ہاتھ تے اگر معجزے دا اظہار ہوندا ہے تے کرن والی کیڑی ذات ہے؟ ولی دے ہاتھ تے کرامت دا ظہور ہوندا ہے تے پھر بھی او دا کرن والا کون ہے؟ عقیدہ نوٹ کر لو، ولی اپنی مرضی نال کرامت نو ظاہر نہیں کر سکدا تے نبی اپنی مرضی نال معجزے نو ظاہر کر سکدا جد تک عرش والا رب نہ چاہے۔ 20 ایسیاں مثالاں قرآن مجید دے اندر موجود نے۔ میں جڑی بات
تہاڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا اج دے اس خطبہ جمعہ دے حوالے نال کہ انبیاء دے معجزات کی سن اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے انبیاء نو معجزات دے نال نوازیا ہے. یعنی دوسرے لفظاں میں سمجھ لو یہ معجزات بھی سن تے نال انبیاء دی صداقت دی دلیل بھی سی کہ اے میرا رب دا سچا نبی ہے. تاں ہی تے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو یہ معجزہ عطا فرمایا ہے بطور دلیل تے حجت عطا فرمایا ہے جڑا کو عام بندہ بولو کر سکدا. وہ دی مثال ہی سمجھ لو جناب موسیٰ علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے. اللہ نے ویسے تو کئی معجزات نے لیکن جو مشہور اور معروف معجزات نے اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام نو عطا فرمائے نے. حضرت موسیٰ علیہ السلام اپنا دست مبارک انج کر کے اپنا بغل وچ کردے نے تے ہاتھ انج چمکدا ہے جویں سورج چمکدا ہے، ایں چمکن لگ پیندا ہے. اللہ دا معجزہ ہے. عطا کرنے والی کیڑی ذات ہے؟ اللہ دی ذات ہے. ایک اور معجزہ اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو عطا فرمایا ہے. اللہ ذوالجلال نے فرمایا موسیٰ علیہ السلام تواڈے ہاتھ وچ کی ہے؟ قال القھا یا موسیٰ، اے تواڈے ہاتھ وچ کی ہے؟ تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے قال ہی عصای، اے میرا سوٹا ہے. اے میرا کی ہے؟ سوٹا. اللہ اکبر. اے جڑا تنا ہے اے سوٹا ہے ہاتھ وچ جڑا اللہ نے عطا کیتا ہے اے بھی رب دا کی ہے؟ بولو معجزہ ہے. رب نے معجزے دا اظہار فرمایا ہے. قال ہی عصای، اللہ یہ تے چھوٹا ہے تے کی کرنا ہے دے نال؟ فرمایا قال ہی عصای اتوکا علیہا، میں یہ دے نال ٹیک لگا لینا. کی کر لینا؟ سبحان اللہ. یعنی بابیاں واسطے اللہ ذوالجلال والاکرام نے ویکھو اے جڑا آسا ہے، اے جڑی سوٹی ہے، اے جڑی سٹک کہہ لو، یہ اللہ نے بڑا سہارا بنایا ہے. یہ بڑا بولو یہ دے سہارے نال بندہ چل لیندا ہے، یہ دے سہارے نال بندے نو سپورٹ مل جاندی ہے، یہ دے سہارے نال بندہ بہت زیادہ کدے گرن تو بچ جاندا ہے. یہ اللہ دیاں مرضیاں نے. بولو کدیاں مرضیاں نے؟ جوانی وچ پکڑا دے تاں، بڑھاپے وچ پکڑا دے تاں. ویسے دعا کریا کرو اللہ ہر ایک نو اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اصل سہارا کدا سہارا ہے؟ اللہ دا ہی سہارا ہے. اسی سارے چل دے ہاں پھر دے ہاں اٹھنے تے بہنے ہاں کدی توفیق نال بولو اللہ نہ چاہے تے ایک قدم بھی بندہ اٹھا سکدا نہیں اٹھا سکدا. سبحان اللہ سبحان اللہ. اے معجزے دا ذرا تذکرہ سنیا جے، میں آگے بات نو چلاندا جاواں. فرمایا قال ہی عصای اتوکا علیہا واحش بہا علی غنمی ولی فیہا مآرب اخری. فرمایا اللہ سونے تسی جان دے ہو نا میں اے دے نال ٹیک لگا لینا واں تے اے جڑیاں میریاں بکریاں نے میں درختاں نالوں پتے جھاڑ کے انہاں نوں پا لینا واں. وَأَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَىٰ. تے ہور بھی اے دے وچ میرے واسطے بڑے ہی فائدے نے. مفسرین نے لکھا ہے کہ اگر کدی بارش ہو جاندی جناب موسیٰ علیہ السلام انہوں چھتری دا کم او دے کولوں لے لیندے، زیادہ دھوپ ہو جاندی پھر بھی چھتری دا کم لے لیندے. وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَىٰ. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیغمبر موسیٰ جی اس طرح کرو نا اینو ذرا زمین تے سٹ دیو. کی کرو؟ زمین تے سٹو. تے جدوں جناب موسیٰ علیہ السلام نے اس اپنے سوٹے نو زمین تے اتے سٹے آئے انج خوفناک جڑا ازدہا بن جاندا ہے، چلنا شروع ہو جاندا ہے. تے جناب موسیٰ علیہ السلام اس سوٹے جڑا سپ بن گیا تے انہوں ویکھ کے ڈر جاندے نے.
دوڑنا شروع کر دیندے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے لا تخف، اے میرے پیغمبر جی ڈرن دی ضرورت کوئی نہیں، اے میرے پیغمبر موسیٰ جی اینو ڈرن دی ضرورت ہے دے کولوں کوئی نہیں، اینو اپنے ہاتھ وچ پکڑ لو۔ قال ہی حیۃ تسعی قال خذها ولا تخف سنعیدها سیرتها الاولی۔ فرمایا میرے پیغمبر گل سنو، ڈرو نہ، خذها اینو اپنے ہاتھ وچ پکڑ لو، ولا تخف تے ڈرن دی لوڑ بھی۔ یعنی یہ مطلب ہے جناب موسیٰ علیہ السلام این فطرت دے مطابق اس ازدہا کولوں ڈر جاندے نے، این پاویں اللہ دے نبی نے، لیکن فطرت انسانی ایسی ہے اگر کوئی خوفناک چیز ویندا ہے تے وقتی طور تے ضرور بندہ پریشان ہو جاندا ہے۔ جدوں جناب موسیٰ علیہ السلام نے ڈردیاں پکڑیا ہوئے گا، جدوں اپنے ہاتھ وچ پکڑ لیا، سنعیدھا سیرتھا الاولی، اللہ نے او دی پہلی حالت جڑی ہے لٹا دیتی ہے۔ جدوں اپنے دستے مبارک دے اندر جناب موسیٰ علیہ السلام نے پکڑ لیا تے پھر وہ سوٹا ہویا سوٹا ہی بن جاندہ ہے، پہلی حالت ہو دی آ جاندی ہے۔ اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو اے معجزات عطا فرمائے نے، اے معجزے دا اظہار اللہ نے اپنے پیغمبر جناب موسیٰ علیہ السلام دے دستے مبارک تے کیتا ہے۔ ظاہر اللہ دی ذات کر دیے اور پیغمبر دے ہاتھ مبارک تے ظاہر ہندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک اور اللہ دے بڑے معروف نبی نے اور اللہ نے بڑیاں خوبیاں عطا فرمائیں نے، نام انہاں دا جناب عیسیٰ علیہ السلام میں اللہ نے کیسے معجزات دے نال انہاں نوں نوازے آئے۔ اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے، جناب عیسیٰ علیہ السلام اگر کسے کوڑے دے منہ دے اتے ہاتھ پھیر دینے اللہ انہوں شفاواں عطا فرما دیندے نے، اگر کسے دے نابینے دے منہ تے ہاتھ پھیر دینے اللہ انہوں بینائی عطا فرما دیندے نے۔ کسے قبر دے اتے جاندے نے تے قبر والے نو کہندے نے قم بیزنی، اللہ دے حکم نال باہر آ جا، تے مردہ قبر وچوں باہر نکل کے جناب عیسیٰ نال گلاں کرنیاں شروع کر دیندا ہے۔ کدے اذن نال بولو؟ اللہ دے حکم نال، رب دی مرضی نال، رب دے فیصلے دے مطابق۔ اللہ ذوالجلال فرماندے نے اذ تخلق من الطین کہیت الطیر فتنفخ فیہا فتکون طیرا باذنی وتبرئ الاکمہ والابرص باذنی واذ تخرج الموتى۔ جناب عیسیٰ علیہ السلام انج کر کے مٹی تھوڑی جی گیلی کر دینے، ہاتھ نال انج کر کے او دا پرندہ بنا دیندے نے تے انج کر کے پھوک مار دینے تے پرندہ ہوا وچ پرواز کرنی شروع کر دیندا ہے۔ کہیت الطیر فتنفخ فیہا فتکون طیرا باذنی۔ معجزے دا اظہار کرنے والی بولو کیڑی ذات ہے؟ یہ سارے کام جناب عیسیٰ کر سکدے، اصل کرنے والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ یہی ساڈا عقیدہ ہے، یہی مسلک اہل حدیث ہے، یہی مسلک حقہ ہے اور یہی کتاب و سنت دے مطابق مسلک تے دعوت تے منہج ہے۔ لوگو اگر کر سکتا ہے سب کچھ تے صرف اللہ دی ذات کر سکتی ہے۔ نبی کتنا بھی اعلیٰ تے عرفہ کیوں نہ ہوئے، کتنے اعلیٰ درجے دیا پائے دا کیوں نہ ہوئے، اللہ نے بہت بڑے فضائل بھی دیتے ہون، لیکن پھر بھی اپنی مرضی بولو اس معاملے چ کر سکتے، یہ اللہ دی مرضی ہے۔ اور جناب داؤد علیہ السلام نے پتا ہے نا اللہ ذوالجلال نے کیسا معجزہ عطا فرمایا ہے۔
انج کر کے لوہے نو اپنے ہاتھ وچ لے لیندے نے تے لوہے نو گرم کرن دی ضرورت نہیں آوندی اپنے ہاتھ نال انج کر کے لوہے نو پھیر دے جاندے نے انج کر کے اونوں انج کر کے تبدیل کر دے جاندے نے لوہے نو جدھر جاندے نے اونوں موڑ دے جاندے نے اور او دیاں زنجیراں بنا لیندے نے او دیاں تلواراں بنا لیندے نے او دیاں زرہ بنا لیندے نے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ جناب داؤد علیہ السلام نو اللہ نے اس قسم دا معجزہ عطا فرمایا ہے اور جناب سلیمان علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے جنہاں نو اللہ نے جانوراں دیاں بولیاں سکھلائیاں ہوئیاں نے کیسے کیسے معجزات اللہ نے عطا فرمائے نے یعنی جانور بول دے نے تے انہاں دیاں بولیاں جناب سلیمان علیہ السلام جان دے نے انہاں نو کیڑیاں ضرورتاں نے انہوں کیڑی چیز دی ضرورت ہے یہ سارا علم بولو کنے عطا کیتا ہے اللہ ذوالجلال نے عطا فرمایا ہے اللہ فرماتے ہیں وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا کہ دے اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے ہیں جناب سلیمان علیہ السلام دا تذکرہ کر قید پہ گیا بارش نہیں ہو رہی تے جناب سلیمان علیہ السلام اپنے لو لشکر نو لے کے نا کہندے نے او باہر جنگل نو جائیے جا کے اللہ کے دعا کریے اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے سلیمان علیہ السلام اپنا لشکر لے کے جا رہے نے تے چھوٹیاں چھوٹیاں کیڑیاں انج کر کے اپنیاں لتاں انہاں آسمان وال اٹھائیاں ہوئیاں نے تے رب اگے دعاواں پئیاں کردیاں نے سبحان اللہ یا اللہ اسی بھی تیری مخلوق ہاں سانو بھی بارش دی ضرورت ہے جناب سلیمان علیہ السلام نے ویکھیا عجیب ماحول ہے چھوٹیاں کیڑیاں اللہ کے دعا پہیاں کر دیاں نے تے جناب سلیمان علیہ السلام اپنے حواریاں نو کہن لگے چلو واپس چلنے ہاں مینوں یقین ہے جس خشوع تے خضوع نال اے کیڑیاں دعاواں پئیاں کر دیاں نے اللہ ضرور بارش نازل فرما دے گا سبحان اللہ اللہ سانو بھی خشوع تے خضوع نال رب کولوں منگن دی توفیق عطا فرمائے ایویں ٹالیا نہ کرو جدوں اللہ کولوں منگو دعا کرو تے اینے گڑ گڑا کے اینے چوک کے دعا کرو کہ اللہ اپنی رحمت کرن تے مجبور ہو جائے حالانکہ اللہ نو کو مجبور کر سکدا ویسے اللہ اپنی رحمت دا جڑا چھٹا پا دینا ہے جدو بندہ زیادہ بچ کے زیادہ نیچا ہو کے زیادہ گر کے اللہ کے دعا کر دینا تے پھر اللہ اپنی رحمتاں ضرور اس بندے دے اتے پا دینا ہے اللہ اپنی رحمتاں دے نال اپنی برکتاں ساڑے تے نازل فرما دے اللہ ساڑیاں ساریاں لوڑا تھوڑا پوریاں فرما دے فرمایا تے انہاں کیڑیاں نے جدوں ویکھیا کہ جناب سلیمان علیہ السلام تشریف لے آ رہے نے تے اپنیاں ساتھیاں نو کہن لگیاں لا یحتمنکم سلیمان اے سڈ میری او ساتھیو کیڑی ایک انہاں نو کہن لگی لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون فرمایا کہن لگیاں گل سنو جناب سلیمان دا لشکر آ رہا جے تے انج کرو جلدی جلدی اپنیاں بلاں تے سوراخاں دے اندر داخل ہو جو کہ دے انہاں دے پیراں تھلے آ کے مسلیا نہ جایا جے اپنی جان بچا لو وہم لا یشعرون تے جناب سلیمان تے انہاں دے لشکر نو پتہ چلنا انہاں نو کوئی نہیں جے پتہ لگنا کہ دے ایویں انہاں دے پیراں تھلے آ کے مدیا نہ جایا جے ویکھیا جے عقیدہ کیڑی دا ویکھو عقیدہ کیڑی دا لا یحتمنکم سلیمان وجنودہ جناب سلیمان نو بھی پتہ نہیں جے چلنا تے لشکر نو بھی پتہ نہیں جے لگنا وجہ کی ہے وہم لا یشعرون وہ اس چیز دا شعور رکھ دے
پتا چلنا تے ایویں کہ دے انہاں دے پیراں تھلے آ کے مدیا نہ جایا جے، جلدی جلدی اپنے سوراخاں دے اندر داخل ہو جایا جے۔ جدوں ہن ایک کیڑی دی گل نبی دا معجزہ اے وے کہ کیڑی دی اینی وی گل اللہ دے نبی نے سن لئی، سبحان اللہ۔ او دیاں بولیاں نو جناب سلیمان نے اپنے کناں نال سن لے آئے تے اللہ نے اس کیڑی دی گل نو رب دا قرآن بنا دیتا ہے۔ فرمایا جناب سلیمان نے انہیں دی گل سنی نا تے ایویں نا زیر لب جویں بندہ مسکرا پیندا ہے، ہس پے۔ فرمایا فتبسم ضاحکا من قولها قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضى وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ جناب سلیمان ہس پیندے نے، انہیں دیاں گلاں سن کے مسکرا پیندے نے تے کہندے نے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی، اللہ میں تیرا شکریہ ادا کرنا جڑیاں تو میرے تے نعمتاں عطا فرما دیتیاں نے، سبحان اللہ۔ یعنی میرے تے معجزے دا اظہار کیتا ہے۔ اے چھوٹی جی کیڑی جڑی ہے انج کر کے بالکل اسی ہتھاں وچ پتہ نہیں پیراں تھلے آ کے ہر روز کنیاں مسلیاں اللہ تو مینوں اودیاں بولیاں بھی سکھا دتیاں نے، سبحان اللہ۔ اے رب دی عنایت ہے، اے رب دا انعام ہے، رب دا معجزہ ہے تے ظاہر کدے ہاتھے ہو رہا ہے؟ بولو رب دے پیغمبر دے ہاتھے۔ ظاہر کرنے والا کون ہے؟ قل سبحان ربی حل کنت الا بشر رسولا۔ اللہ نے اپنے انبیاء اکرام علیہ السلام نو کئی قسم دے معجزات عطا فرمائے نے۔ آؤ میں سارے نبیاں دیاں گلاں سناندا جاواں تے گل لمبی ہو جائے۔ گل کریے اپنے پیغمبر امام الانبیاء جناب محمد، سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دی۔ میرے آقا علیہ السلام نو جویں اللہ دے نبی دا شان اچھا ہے، جویں میرے آقا دا مقام اچھا ہے، جویں اللہ نے اپنے حبیب نو شاناں تے عظمتاں عطا فرمائیاں نے، ایویں معجزے بھی میرے پیغمبر نو بڑے اچھے تے اعلیٰ عطا فرما دیتے نے۔ کیویں کیویں دے معجزے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو عطا فرمائے نے کہ دے میرے آقا علیہ السلام اپنی ان کر کے انگلی ہلاندے نے تے اے جڑا چاند دو ٹکڑے ہو جاندا ہے، اے وی میرے پیغمبر دا عظیم الشان معجزہ ہے کہ دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات مبارکہ دے اندر اللہ نے وہ خوبیاں عطا فرما دیتیاں نے، وہ صفات عطا فرما دیتیاں نے۔ میرے پیغمبر جتھے بھی جاندے نے رب رحمتاں تے برکتاں دا نزول فرما دیندے نے۔ اے وی تے میرے پیغمبر علیہ السلام دے معجزے دا حصہ ہے۔ میرے آقا جناب محمد علیہ السلام نو اللہ نے کیویں کیویں دے معجزات عطا فرمائے نے۔ میرے آقا ایک قافلے تو واپس تشریف لے آ رہے نے، صحابہ اکرام دی جماعت بھی میرے پاک پیغمبر علیہ السلام دے نال، جانور بھی نال نے تے پانی نہیں ملدا پیا، پانی دی بڑی کمی آ گئی ہے، پانی دی بڑی پیاس لگی ہوئی ہے، صحابہ نو بھی پانی چاہیدا ہے، تے قافلے نال جانور نے انہاں نو بھی پانی چاہیدا ہے۔ تے پانی اللہ دی بڑی نعمت ہے۔ پانی ویسے ساڈے واسطے اج کل بڑا عذاب بنیا ہویا ہے، ویندے ہو نا سیلاب دے نال پانی دی وجہ نال جناب گاؤں تباہ ہو گئے، پانی دی وجہ نال جناب پنڈاں دے پنڈ رڑ گئے۔ دعا کرو اللہ انہاں دی غیب دے خزانیاں چوں مدد فرمائے۔ او دی ساڈیاں اپنیاں حماقتاں تے بیوقوفیاں نے۔ یہی پانی اگر کوئی ڈیم بنایا ہوئے تے بندہ جمع کر دے، ایتھوں بندہ بجلی بنائے تے بجلی دا بل آوے ہی کوئی نہ۔ بولو بجلی دا بل۔ اے ایڈے ظالم ساڈے حکومتاں والے نے ہر دور دے اندر ملک دے نال ایسیاں سازشاں کردے نے
کہ کسے طریقے نال عوام نو دا فائدہ بولو. کالا باغ ڈیم ایک بڑا جدوں بنا ایک پارٹی دی مخالفت کر دی ہے دوسری دی مخالفت. حالانکہ کہندے نے کالا باغ ڈیم اگر بن جاندا اج تو 25-30 سال 40 سال پہلے تے کہندے نے کہ بجلی این سمجھ نہیں سی جویں فری جڑی ساری عوام استعمال کر دیے. پانی سارا ضائع ہو جاندا ہے, پانی بلکہ تباہی بربادی لے جاندا ہے, اور پھر اس دی جڑی بربادی ہوئی ہوندی ہے انہوں سنبھالدا اگلا سال پھر آ جاندا ہے. دعا کرو اللہ سانو کوئی ایہا حکمران نصیب فرمائے جڑا کو عوام دا خیر خواہ ہوئے. یہ جڑا بھی آندا ہے اپنی خیر خواہی سوچدا ہے, عوام دے بارے بولو کوئی سوچن دی جرت کردا نہیں کردا. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرمائے. پانی اللہ دی بولو کی ہے بہت بڑی نعمت ہے, اللہ دی بہت بڑی رحمت ہے. صحابہ کہندے نے اللہ دے نبی جناب محمد سب کہو صلی اللہ حضور پانی دی بڑی ضرورت ہے. اللہ کے دعا کرو کو پانی کسے طریقے نال مل جائے. سبحان اللہ. جانوراں بھی پانی دی ضرورت ہے. اللہ دے نبی جی سانو بھی پانی دیاں بڑیاں ضرورتاں نے. میرے آقا فرماندے نے کوئی برتن میرا لے کے تے آؤ, کوئی تھوڑا بہتا چند قطرے او دے اندر پانی دے ہون تے میرے کو لے کے آؤ. ایک پانی دا چھوٹا جہا برتن جڑا ہے وہ صحابہ چند قطرے اس پانی دے اس برتن دے اندر موجود نے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم وا صدقے قربان جائیے مصطفیٰ تیری ذات مبارکہ تو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا دست مبارک جیڑا ہے اس برتن وچ داخل فرمایا ہے. اے جڑیاں ہاتھ دیاں 5 انگلیاں نے اللہ نے اے دے وچوں 5 چشمے جاری فرما دیتے نے. سبحان اللہ سبحان اللہ. سنو لوگو اے او پیرے او مرشدے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنہ دی اسی رہنمائی کرنے جنہ دی رہنمائی وچ اسی استغفر اللہ زندگی بسر کرن دی کوشش کرنے اے او پیغمبر اے او ذات مبارکہ ہے جڑا ساری کائنات واسطے اللہ نے جنوں رول ماڈل بنا دیتا ہے. آؤ اہل حدیث کولوں سن سجنا گلاں سننیاں جے مدنی پیر دیاں جدے نا دیاں قسماں رب کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں. وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا تے 5 انگلاں وچوں نکلیاں 5 نہراں اے انگلاں نے میرے پیر دیاں. یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. میرے آقا علیہ السلام نے اپنا دستے مبارک اس برتن وچ پایا ہے. انج کر کے پانی دے چشمے جاری ہو جاندے نے, جانور بھی پی لیندے نے, صحابہ بھی اپنی ضرورت دے مطابق اس پانی نو استعمال کردے نے. معجزہ ظاہر کرنے والی اللہ دی ذات ہے تے مصطفیٰ علیہ السلام دے ہاتھ تے معجزہ ظاہر ہو رہا ہے. قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. اللہ نے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ اسلام دی ذات نو کتنا بے مثال بنایا ہے, کتنا عظیم الشان بنایا ہے. معجزہ میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ تے رب دی ذات ظاہر کر رہے نے. ایک دن ابو جہل اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام کو لایا, کہنے لگا بڑیاں گلاں کردے نے, ذرا آج پتہ لگدا ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقعی اللہ دا سچا نبی ہے. نبی علیہ السلام کو لایا, انج کر کے انہیں مٹھی اپنی بند کیتی ہوئی ہے. آ کے آقا علیہ السلام نو کہنے لگا اے محمد
صلی اللہ علیہ وسلم مینوں دس میری مٹھی وچ کی بند ہے، میری مٹھی وچ کی ہے؟ تے میرے آقا فرماندے نے میں دساں کہ جو تیری مٹھی وچ بند ہے او بول کے دسن۔ سبحان اللہ سبحان اللہ۔ معجزہ کدا بولو؟ حضور علیہ السلام اپنی مرضی چل سکتی، بولو اتنی بھی مرضی کدی چل رہی ہے؟ عرشاں والے رب دی چل رہی ہے۔ میرے آقا فرماندے نے میں دساں کہ تیری مٹھی میں جڑی چیز بند ہے وہ بول کے دسے۔ تے کہن لگا یہ تے بڑی گل ہے، جے مٹھی میں جڑی چیز میرے کول ہے وہ بولے پھر تے بڑی گل ہے۔ میرے آقا جناب محمد الرسول اللہ علیہ الصلوۃ والسلام نے رب اگے دعا فرمائی ہے، ابو جال دی مٹھی انج کر کے کنکراں نال بند ہوئی ہے، چھوٹے چھوٹے روڑ جڑے نے بول کے کلمہ شہادت پڑھ دینے پہ اشہد اللہ الہ الا اللہ۔ اب چاہیدہ تے ایسی نہ اگر اس بے ایمان دے نصیب چنگے ہندے فوراً ہی کلمہ پڑھ کے میرے آقا علیہ السلام دا تابعہ دار بن جاندہ تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تو واقعی بڑا وڈا جادوگر ہے، استغفر اللہ معاذ اللہ الیاذ باللہ۔ معجزہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دے اتے او دا اظہار ہو رہا ہے، قل سبحان ربی حل کنت الا بشر رسولا۔ ایک دن کافر مکے دے سارے اکٹھے ہو گئے میرے پاک پیغمبر علیہ السلام کو لا جاندے نے، آگے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم بڑیاں باتاں تسی سناندے رہندے ہو، اگر تو ساڈے مطالبے پورے کر دیں گا ہو سکتا ہے اسی تیرا کلمہ پڑھ کے تے مسلمان ہو جائیے۔ میرے آقا فرماندے نے تواڈے مطالبے کی نے، تواڈیاں گلاں باتاں کی نے؟ تے مختلف قسم دے مطالبے نا نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے لیا کے پیش کر دیندے نے، کہندے نے وقالو، سورہ بنی اسرائیل 15واں پارہ سنو اللہ دا قرآن کن لگا کے، وقالو لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تأتي بالله والملائكة قبيلا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي سبحان اللہ قل سبحان ربی۔ کہن لگے اسی اس وقت تک ایمان نہیں لے آنا جب تک ساڑھے سامنے ویندیاں ویندیاں انگوراں دے باغ کھڑے ہو جان، کھجوراں دے باغات لگ جان، ساڑھے ویندیاں ویندیاں پانی دیاں نہراں چلنیاں شروع ہو جان۔ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے سارا منظر ساڑیاں اکھاں دے سامنے ہونا چاہیے ہے۔ ایدروں تسی کہندے جاؤ تے ایدروں سب کچھ ہندا جائے، اسی تد تیرے تے ایمان لے آواں گے ساڑھے سامنے تسی آسمان تے چڑھ جاؤ، اللہ تانوں کتاب دے وے، تسی کتاب لیندے ہوو، اللہ تانوں دیندہ ہووے تے اسی اپنی اکھاں نال ویندے ہوئیے۔ اندازہ کرو مطالبات ویکھو، وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تنزل علینا کتابا نقرأ۔ تے میرے آقا مدنی سرکار دا جرا جواب سنیا جے، سونے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا ذرا جواب سن دے جایا جے۔ میرے آقا فرماندے نے انگوراں دے باغ لگانا، کھجوراں دے باغات لگانا، پانیاں دے چشمے چلانا، نہراں نو چلانا، دریاواں نو چلانا، اللہ دے میں تواڈے سامنے آسمان تے جاواں کتاباں لے کے آونا، یہ ساریاں چیزاں جیڑیاں نے میرے دائرہ اختیار وچ نہیں، یہ ساریاں چیزاں جیڑیاں نے میں نہیں کر سکدا، کون کر سکدا ہے؟ میرے آقا فرماندے نے میں کیاں قل سبحان ربی، کہہ دیجئے میرا رب پاک ہے، چاہے تے کرے چاہے تے میں کیاں حل کنت الا بشر رسولا، میں تے او دا بندہ تے او دا رسول ہاں، جویں اللہ چاہے گا اوویں ہی ہوئے گا، میں اپنی مرضی نالے ساریاں چیزاں نہیں کر سکدا۔ یعنی یہ دا مطلب ہے یہ اللہ دے دائرہ اختیار وچ ہے، یہ ساریاں چیزاں اللہ دے دستے قدرت دے اندر نے، اپنے پیغمبر تے جس وقت چاہے جویں چاہے او دے تے نازل فرما دے وے۔ معجزے دا ظاہر کرنے والا عرشاں والا خدا ہے، تے جدے ہاتھ تے ظاہر ہو رہا ہے وہ محمد مصطفیٰ ہے، کہو صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ دوویں چیزاں واضح ہو گئیاں، ولی اپنی مرضی نال کرامت دا اظہار نہیں کر سکدا، نبی اپنی مرضی نال معجزے دا بولو اظہار ادو ہی ہوندا جدوں عرش والا رب چاہندا ہے۔ سبحان اللہ۔ عقیدے صحیح کر لو، شرک دیاں غلاظتاں تو صاف ہو جاؤ، گند شرک دا کڈ لو، عقیدہ قرآن و سنت والا بنا لو۔ انہاں ساریاں چیزاں دا اصل مالک و مختار کون ہے؟ بولو اللہ دی ذات ہے۔ جنگ خندق دا موقع ہے، صحیح بخاری دی حدیث ہے، بڑی معروف حدیث ہے، بچے بچے نو یاد ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام اپنے صحابہ نال مل کے خندق کھود رہے نے، سبحان اللہ۔ یہ خندق جدوں مکے والیاں نے میرے پیغمبر علیہ السلام دے مدینہ پاک تے حملہ کرن دا ناپاک ارادہ کیتا ہے، مختلف قسم دے مشورے ہوئے نے کہ کیویں مدینہ پاک دا دفاع کیتا جائے، مختلف قسم دیاں تجویزاں ہوندیاں نے۔ ایک تجویز آئی ہے جناب سید حضرت سلمان فارسی والوں رضی اللہ تعالی عنہما، حضرت سلمان فرماندے نے حضور میرا یہ مشورہ ہے، میری رائے اے وے کہ انج کر کے اسی مدینہ پاک دے اردا گرد ایک خندق کھود دینے ہاں، جیڑا کافر اندر آئے گا انہوں اسی قتل کر دیواں گے۔ میرے محبوب نو یہ تجویز بڑی پسند آئی ہے، آپ نے صحابہ نو جگہ ناپ کے دے دیتی ہے، اینی جگہ اینے بندے کھودن گے، اینی جگہ اینے بندے کھودن گے۔ خود میرے پیغمبر علیہ السلام بھی اس خندق کھودن دے اندر شامل نے۔ ایک صحابی میرے پاک پیغمبر علیہ السلام کول آوندے نے، کہندے نے محبوب بھوک بڑی لگی ہوئی ہے۔ اللہ دے نبی جی اینی بھوک لگی ہوئی ہے، ویندے ہو نا میں اپنے پیٹ تے پتھر بندے ہوئے نے، میں صدقے قربان جاواں آمینہ دے لال جناب محمد مصطفیٰ تو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے ساتھیا تو ایک پتھر بندے ہیں، محمد نے 2 پتھر بندے ہوئے نے۔ یہ نہیں سب کچھ پیر کھا جائے تے مریداں دے ہاتھ بولو اور کچھ نہ آئے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دا لال ہوئے، جے تیرا بھی کو ایسا ہے تے مینوں بھی وکھا لے ہوئے۔ میرا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا، سیر آسمانوں کر راتوں رات آ گیا، نماز جیسی نعمت دیتی رب ذوالجلال ہوئے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دلال ہوئے، میرا پیر سگو سید لاسانی اک نہیں سی اتاں چکی آیاں جا جوانیاں، تے شرم و حیا والی چل گیا چال ہوئے۔ میرا پیر محمد جیڑا آمینہ دلال صلی اللہ
علیہ وسلم میرے آقا علیہ السلام نہیں، یہ نہیں کہ آپ کھا لیا مریداں نو نہیں دتا، بلکہ میرا پیر تے وہ ہے جڑا مریداں نو پہلوں کھلاندا ہے آپ بعد وچ کھاندے نے۔ بڑی معروف حدیث ہے، یہ بھی میرے پیغمبر دا معجزہ سن دے جاؤ۔ سیدنا جناب حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی، بلند آواز نال کہو رضی اللہ تعالی۔ رستے 'چ بیٹھے نے، بھوک لگی ہے، جناب ابو بکر صدیق کولوں دی گزرے نے، فرماندے نے ابو بکر اس عہد دا ترجمہ تے ذرا دسیا جے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا۔ تے جناب ابو ہریرہ حضرت ابو بکر صدیق نے ترجمہ دسیا تے اگے چلے گئے۔ حضرت عمر گزرے، فرمان لگے عمر جی ایس آیت دا ترجمہ تے دسیا جے، یہ دا مطلب دسیا جے۔ تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سرسری جا لیا دسیا تے اگے تشریف لے گئے۔ میں صدقے قربان جاواں آمنہ دے لال آ گئے، کہو صلی اللہ۔ نبی علیہ السلام نو کہنے لگے حضور اس آیت دا ترجمہ تے دسیا جے۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ لگدا تینوں بھوک لگی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، واہ کیسا دشت شناس پیغمبر ہے، مہراز نبوت ہے۔ اللہ نے اپنے پیغمبر نو زندگی دا ہر گر سکھلا دیتا ہے۔ سبحان اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے اٹھ میرے نال، مسجد نبی وچ تشریف لے گئے۔ ایک بندہ دوروں ویکھیا دودھ دا پیالہ لے کے آ رہا ہے، تے حضرت ابو ہریرہ فرماندے نے میرے تے جان وچ جان آئی۔ سبحان اللہ۔ بھوک جدوں بندے نو لگی ہوئے نا تے پھر جو وہی جاندا ہے جنوں لگی ہوئے، دوجا بولو جاندا۔ دعا کرو اللہ ہر قسم دیاں مجبوریاں دور فرما دے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگے دودھ دا پیالہ آ رہا ہے، فرماندے نے میرے دل وچ یہ بات سی کہ آقا کہن گے ابو ہریرہ پی لے تے میں پی لواں گا۔ تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا او جڑے 70 صحابہ قاری جڑے طالب علم نے اصحاب صفہ نے جڑے اس چبوترے مسجد نبوی تے بہ کے میرے پیغمبر کو حدیث پڑھ دے نے، قرآن سکھ دے نے، جاؤ انہاں نو پہلوں بلا کے لے کے آ۔ تے جناب ابو ہریرہ فرماندے نے ایک رنگ میرا آوندا ہے تے ایک رنگ جاندا ہے، دودھ دا پیالہ ایک تے بندے 70 نے۔ اللہ اکبر۔ یہ کنہ کو مینوں لبے گا، پر نبی پاک دے کہن تے انکار بھی بولو کیتا جا سکدا۔ انکار میں چلا گیا، یعنی ایتھوں ایک یہ بھی مطلب ملتا ہے کہ جڑے مدارس دے اندر بچے پڑھتے ہیں، حفظ کرتے ہیں، کتاباں پڑھتے ہیں، دین دی تعلیم حاصل کرتے ہیں، آقا انہاں نال کنا پیار کرتے ہیں، آقا انہاں دی کنی رکھوالی کرتے ہیں، تے اسی ایویں ہی جناب انہاں دے نال لڑتے رہنے ہاں۔ اور سانوں بھی چاہیے کہ انہاں نال کی کریے بولو، کدی کدی کوئی پھڑ لے آ کے دیتا، کدی کدی کوئی چیز انہاں نوں لے آ کے دیتی، او خوش ہو جان گے تے عرش والا رب خوش ہو جائے گا۔ کوئی کوشش کریا کرو، ہمت کریا کرو، سمجھیا کرو کہ اپنے ہی بچے نے، جویں اپنے بچیاں نال پیار کردے ہو، مدارس دے جڑے بچے نے انہاں نال بھی انج بھی سانوں پیار بولو کرنا اور کرنا چاہیے کہ نہیں۔ اللہ دی قسمیں کسے چیز دی بولو کمی تہاڈی جیب وچ کمی نہیں آئے گی۔ طالب علم او جہدے پیراں تھلے آسمان دے فرشتے پر بچھاندے نے، کون بلاندے نے؟ قرآن دے طالب علم دے پاؤں تلے آسمان دے فرشتے پیر بچھاندے نے۔ ذرا اندازہ کرو انہاں دی اہمیت دا۔ نبی علیہ السلام حضرت ابو ہریرہ فرماندے نے میں انہاں نوں بلا لیا، انج کر کے بیٹھ گئے تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ ایک لمحہ لگ پو انہاں نوں پلانا شروع کر دے۔ ایک نے پیتا، دو نے، تین نے، چار نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے 70 صحابہ پی گئے نے تے پیالہ دودھ دا اسی طرح ہی پریا ہویا ہے۔ اے معجزہ کدا ہے بولو؟ محمد مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ ہن لو پھر تسی پی لو۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں پیتا، پھر پین دا حق ادا کر دیتا، میں بہ کے پیتا، میں اٹھ کے پیتا، پھر پیتا تے اینسی کے دودھ جڑا نا میرے ناخنا وچ جویں آ جاندا ہے، اس قدر میں رج کے دودھ پیتا تے 71 بندیاں دا جھوٹا محمد مصطفیٰ نے پیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ اس قبر نبی دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ سبحان اللہ۔ اسی ایک دوجے دا بیوی خامد دا جھوٹا نہیں کھاندی، خامد بیوی دا جھوٹا نہیں کھاندا۔ میں مصطفیٰ دی عظمت تو سلام کراں جس پیغمبر نے اپنے صحابہ دا جھوٹا پیتا ہے۔ سبحان اللہ۔ دودھ پیتا تے دودھ ختم ہو گیا۔ سبحان اللہ۔ مصطفیٰ دے کیڑے کیڑے معجزے دا تذکرہ کراں۔ صحابہ فرماتے نے کدی سانو اللہ دے نبی ملدے نا تلاش کرنا ہوندا
تے حضور دے جسم مبارک وچوں اس قدر خوشبو آوندی کہ حضور جس گلی وچوں گزر جاندے اسی مگر لبدے جاندے پتہ لگدے کہ مصطفیٰ ایتھوں گزر کے گئے نے. سبحان اللہ. حضور علیہ السلام دا پسینہ بھی اللہ نے خوشبو بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. میں جڑی بات عرض کر رہا وقت کافی ہو گیا ہے, سن دے جایا جی, آخری بات نوٹ کر دے جاؤ. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے ساتھیا میں دو پتھر بندے ہوئے نے اور انہاں صحابہ دے اندر ہی میرے پیغمبر دا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہما اپنے گھر تشریف لے جاندے نے, جا کے اپنی بیوی نال مشورہ فرماندے نے اے اللہ دی بندی اللہ دے نبی علیہ السلام نو بڑی بھوک لگی ہوئی ہے, اے چھوٹا جا جانور ساڈے کل موجود ہے, اے دا گوشت بنا لئیے. تے اللہ دے پاک پیغمبر تے نال چند 5-7 بندے بلا کے انہاں نو کھانا کھلا دینے آ. آپ دی بیوی کہن لگی تجویز تے بڑی اچھی ہے, جاؤ اللہ دے پاک پیغمبر دے کان وچ جا کے آکھیا جے حضور چند بندیاں دا کھانا ہے تے تسی تے اپنے ساتھیاں نو نال لے کے آ کے کھانا تناول فرما لیا جے. میرے حضرت جابر فرماندے نے میں آقا علیہ السلام دی خدمت دے اندر جا کے حاضر ہو جانا وا. ہولی جی میں کان وچ اللہ دے پاک پیغمبر نو کہن لگے اللہ دے نبی جی چند بندیاں دا کھانا تے تہاڈا تیار کیتا ہے, شام دا کھانا آ کے کھا لیا جے. تے اینی گل میرے آقا نے فرمائی ہے نا, تے حضرت جابر نے فرمائی ہے. تے میرے آقا فرماندے نے اعلان کر دیو جننے صحابہ 1400 صحابی جڑا خندق کھوددا پیا اے دا کھانا جابر دے گھر ہے. انہاں ساریاں دی دعوت روٹی جو 5 بندیاں دی پکی ہوئے 10 آ جان تے لالے پہ جاندے نے کہ نہیں, کیوں جی دعا کرو اللہ سانو سارے نو ہدایت عطا فرمائے, سانو تھوڑا جا صبر دی توفیق عطا فرمائے. بعد دفعہ ویکھیا کہ جلسہ ہوئے کوئی پروگرام ہوئے کھانا رکھیا ہوئے 4 بندیاں دا تے اللہ دی مرضی لوگ چھالا مار دے پھر پہنچ جاندے نے. اللہ ہی ہے جو دی اگلی دی بندہ عزت رکھے جان دے بوجھ دے. اسی پچھلے جمعے نظارہ کیتا ہے کی دسیے تے کی نہ دسیے, دعا کرو اللہ ساری سارے دے حال تے رحم فرمائے. میں جڑی بات کر رہا غور کرن دے جایا جے. جناب جابر علیہ السلام دوڑے دوڑے رنگ اڑیا ہویا ہے, گھر تشریف لے جاندے نے. تے بیوی کہن لگی اللہ دے بندیا ہویا کیا, کہن لگے مولانا محمد حسین شوخبری دعا کرو اللہ انہاں دی قبر تے رحمتاں فرمائے. وہ پتہ کی کہندے ہوندے سارے ہی ترے آوندے نہیں, سارے ہی کہن لگی سارے میں تے تینوں آکھیا سی کہ تسی کن وچ مصطفیٰ دے کیا جے تھوڑے جے بندیاں دا انتظام ہے. تے حضرت جابر فرماندے نے میں تے انجی آکھیا سی اللہ دے نبی نے آکھیا ہے صلی اللہ ہو. تے حضرت جابر دی بیوی بڑی سیانی سی, کہن لگی اے اللہ دے بندے پریشان نہ ہو, جد مصطفیٰ نے آکھیا ہے اللہ دے نبی جانن تے عرش والا خدا جانے. بیوی اچھی ہوئے تے پھر بڑا مزہ ہوتا ہے زندگی گزارن دا. ساری جماعت دے بہت بڑے عالم دین نے الشیخ مولانا عبداللہ ناصر رحمانی کہو, وہ بڑے اللہ دے بہت بڑے بزرگ تے بہت بڑے عالم دین نے کراچی دے. انہاں دی کل اہلیہ فوت ہوئی ہے تے کہندے نے کہ اج چھوٹا جا انہاں ایک کمنٹس لکھیا سی, کہن لگے لوگو اے میری اہلیہ دا جنازہ ہے. کدا جنازہ ہے؟ تقریباً 43 سال اسی رہے ہاں رشتہ ازدواج دے اندر, لیکن مینوں بمشکل 20 سال ہی دے نال ملے نے رہن واسطے. 40-43 سال میں مختلف دنیا دے سفراں وچ ہی رہا, کدی کدے سفر تے کدی کسے سفر تے کدی کسے سفر تے. لیکن میں سمجھنا کہ جڑے 20-22 سال میں دے نال نہیں رہا وہ میرے نال رہی ہے. کیویں رہی ہے؟ میرے کھان دا انتظام کرنا, میرے کپڑیاں دا انتظام کرنا, میری تمام ضروریات دا خیال رکھنا. بیوی ایسی ہوئے تے پھر مرن تو بعد بھی بندہ انہوں بولو یاد کیوں جی کردا ہے کہ نہیں کردا. چنانچہ حضرت جابر دی بیوی کہن لگی پریشان نہ ہوو, اللہ نے نبی نے آکھیا تے آپے شام پہ گئی. مختصر گل ہے سارے صحابہ نو نال لیا, نال ہی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جابر جی اللہ دے نبی جی فرمایا ہانڈی جڑی ہے چولہے تو لایا جے نا, آٹا گن دیا جے تے روٹیاں پکایا جے نا. میرے آقا آئے نے آپ نے اپنا لوہا مبارک لے آئے, ہانڈی وچ بھی پا دیتا ہے تے روٹیاں جڑیاں نے آٹے دے اندر بھی میرے پیغمبر نے لواب جڑا ہے انہوں ملا دیتا ہے. تے میرے پیغمبر فرماندے نے
اے جابر روٹیاں لائی جو تے بوٹیاں ورتھائی جو۔ حضرت جابر فرماندے نے 10 بندے آ کے کھانا ہونا شروع کر دیتا ہے۔ مینوں اس رب دی قسم ہے جدے قبضے وچ میں جابر دی جان ہے، 1400 بندہ کھا گیا ہے، روٹیاں بھی اونج نے تے بوٹیاں بھی بولو ایک لیلا سوازر دانے سی، 1300-1400 فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھاں نکلیاں کل شکیر دیاں، آؤ اہل حدیثاں کولوں سن سجنا، گلاں سننیاں جے مدنی پیر دیاں، جدے نا دیاں قسماں رب کھاوے، جدیاں انگلیاں چاند نو چیر دیاں، قل سبحان ربی حل کنت الا بشر رسولا۔ میں تے او دا بندہ تے او دا رسول ہاں، رب چاہے جو کر سکتا ہے، مینوں اللہ دی توفیق تے او دی مرضی دے بغیر میں کچھ کر سکدا؟ کرن والی کیڑی ذات ہے بولو؟ اللہ سانو صحیح پیغمبر دی سیرت نو سمجھ کے او دے تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔